ملک صاحب، گھینٹ آ رہی اے۔ وی۔ ہاں۔ ایہہ وی۔ اک پھل، اک سورج تے اک نال چن۔ کیا بات اے، گبھرو اے چن ورگا نی۔ تیرے جیہیاں الھڑاں نوں جٹ دنے وہاؤندا تارے۔ کیوں بابے؟ چھڈ پیزے برگر کھانے فالتو، باتھو پا کے بنیا اے ساگ سجنا۔ کیا بات اے، کیا بات اے۔ میں کہیا سین تاں وہائیے تہانوں۔ کبوتر بیٹھے۔ بات اے جٹا ایتھے۔ چیک کر۔ ایویں سین آ رہیا۔ ایہہ آپاں ہے ہی ایویں آں ملک صاحب۔ اپنا سب ہونا چاہیدا، گھراں دے وچ برکت پیندی اے۔ تیرا میرا ساڈا نہیں ملک صاحب۔ جتھے تیرا میرا ساڈا نا، اوتھے برکتاں نہیں پیندیاں۔ سوئی والے نکے چوں لنگھا لا نی، چبھ رہیا تیر ورگا۔ ویکھ لگی اے کہ نہیں پوری تھاں تے، ہیں؟ گڈی لاؤندا جٹ پوری بڑکا کے۔ اوہ جدوں میں فائر کڈھدا گیا تے اوہ بھاویں توں سارے ہی بھج گئے۔ اچھا۔ اوہناں جا کے روپئیے کھرے 80 کہ 90 دتے، دے کے تے میرے تے پرچہ کرا دتا۔ اچھا۔ لگا مینوں پانی نہیں سی لاون دیندے، میری ملنگنی آ جی، آ میں ٹومباں ٹامباں کاہدے لئی بیج کے تینوں دتیاں؟ ہاں۔ تے میں کہیا فیر سویرے پانی لگا آپاں لا لاں گے، توں کیہڑی گل کیتی؟ اچھا۔ کیا بات۔ چپڑی چ امب تردا، ایس جدائی نالوں رب پیدا وی نہ کردا۔ اوئے ہوئے ہوئے۔ ہاں جی، السلام علیکم جی، کی حال نیں سارے ویراں دا؟ ٹھیک ٹھاک ہو جی؟ میں تہاڈا ایفی جٹ۔ تے کداں سارے بھرا؟ عارف، آ تاں کر دینا ای تھلے۔ عارف بھائی کر رہیا سی مکینک، کی کہندے ہوندے نیں ایہہ، مکینکی کر رہیا سی عارف، کیونکہ الیکٹریشن کاریگر سی عارف۔ عارف نے نکے ہوندے نے 6 سال لائے سی، اس توں بعد کم نہیں ایہہ کیتا۔ اوہ تاں آہو۔ اینی دیر ہی ہوندا۔ ہاں۔ ہن کال پوری ہو گئی۔ واہ مریم نواز، واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ ایتھے مسکراہٹ زیادہ بھائی اوہناں۔ ہاں جی، بڑی آندی، ساڈے منڈے بڑے خوش ہوندے نیں ویکھ کے روز صبح صبح۔ ایتھے مسکراہٹ زیادہ ہے، اوتھے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہیں؟ کتے دا ایکشن لیا جا۔ نہیں، ایکشن ہن اپنیاں ویڈیو تے ایکشن ہی لئی جانے۔ تعریف کر رہے ہیں یار، ماشاءاللہ۔ کیا بات ہے، کیا بات۔ دھپ سیک رہے آں سویرے سویرے۔ سویرے کاہدے نیں، 11 وج گئے نیں کہ 12 وج گئے نیں۔ 12 وج گئے نیں تے ایں رڑے چ کھلوتے آں۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ پوری چس ہے کہ پوری چس لے رہے آں۔ چلی حسن تیرے دی نھیری پورے ورگی نی، جٹ جڑوں پٹ تا بروٹے نال دا۔ ہاں، ہن کی کرنا، کدھر نوں جانا؟ چلو، پیدل ہی چلدے آں۔ پیدل ہی چلے آں اسیں، جیہڑا نا باہر نوں چلے آں۔ یارا، کیا بات ہے، کیا بات ہے۔ کڈی پئی جتی نویں تے پٹے نے ڈنڈ لا لئی۔ ہاں، چل ایہہ پائی رکھ، ہن کرا لینے آں ایہنوں۔ تنگ تاں نہیں نا کر رہی؟ تنگ تاں نہیں ویسے کردی۔ اج نالیاں صاف ہوئیاں پئیاں نیں تے بازار تہانوں اسیں نہیں وکھا سکدے۔ کدھروں دی جانا؟ جدھر دی دل کردا۔ سڑک تے بھاویں انج ہی چلے جانے، سڑک تاں نہیں لگے۔ سڑک تاں نہیں چلدے۔ کوئی نیڑے تیڑے نہیں سی کھبی کھان جمیا۔ ساہن کر کلی چ بٹھا تا مٹھیے۔ اک اک سٹیپ چک رہے آں تاں سڑک تے آ گئے اسیں، اللہ خیر کرے۔ کیا بات ہے۔ کوئی نیڑے تیڑے نہیں سی کھبی کھان جمیا۔ ہاں، کی کہہ رہے، کی فرما رہے؟ آہو، ایہہ ہی کردا ڈرائیوری ساری۔ ہاں، ایہہ ہی ڈرائیوری کردا ساری۔ چیزاں ہی GT road ہی بنیا پیا ٹپ۔ ایتھوں چلدے آں۔ ایتھوں لگ چل۔ ہاں۔ ہرا بھرا۔ تیرا مال نہیں۔ ہاں۔ چلدا پیا، نہیں چل۔ نیڑے تیڑے نہیں سی کھبی تھان جمیا، والے پوترے۔ چلو نا، اسیں اج آپدے ڈیرے تے چلے آں بھائی۔ ہاں۔ ہاں۔ ڈیرے تے چلے آں۔ ساڈے تاں سرکاری ڈیرے نیں۔ ہاں۔ ہاں جی۔ بالکل جی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ رونقاں لائیاں مالک نے، ویکھ لے۔ اسیں آ باہر پیلیاں چ پھر پھر کے خوش رہندے آں۔ اسیں توں گھر دی دا اپنا سدھا ڈائریکٹ۔ جنگل دے بادشاہ نیں کہ۔ ہاں جی۔ اوہ جیہڑا نا۔ وے توں کڈا چکنا ہو کے گل سندے ای، وے جو کڈا چکنا ہو کے گل سندے ای۔ آ جا۔ اج کالے سوٹ ہی پائے نیں، خیر ہوئے سی۔ سادھ گھر کلی چ بٹھاتا مٹھیے، کوئی نیڑے تیڑے نہیں سی کھبی تھان جمیا۔ ہاں جی، کھبی تھان تے جدوں آ نا، کچیچی آ جاندی، کچیچی۔ اسیں لنگھ رہے سی تے ویکھو گلاباں دی کوئی قدر نہیں ہے، کتھے سٹے پئے نیں ملک صاحب۔ اوئے ہوئے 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 ہوئے۔ گلاب سٹے پئے نیں۔ ہاں، اصل میں نا قدر رہ گئی کلیاں دی۔ گلاب دی قدر نہیں رہی۔ گلاب دی قدر نہیں رہی۔ لال پھل کڈے گھینٹ لگدے نیں۔ ہاں یار بیلی ہوندے نیں گلاباں رنگے، کیوں ملک؟ بالکل جی، بالکل۔ ہاں، ہن قدر نہیں رہی گلاباں دی، ہن لوک کلیاں پچھے ہو گئے نیں۔ اوئے ہوئے۔ نہ رہی قدر گلاباں دی، لوڑ شراباں۔ بڑی ریجھ نہ دل توڑے، ہے تعریف جناباں۔ ہے تعریف جناباں دی۔ آپاں اوہ بڑا سنیا پیری سندھو، ہیں؟ پیری سندھو چار دن اینا سنیا۔ اوئے ہوئے، اوہناں نے، توں شاعر بنا گئی اے، ہائے نی اس پاگل نوں۔ اوہ وی سنن لگ پیا سی گانا۔ تینوں ویکھنے لئی، تینوں ویکھ ویکھ کے میں ہس پئی۔ اچھا۔ جدوں توں مینوں یاد کرے، دل دے کے تینوں نس گئی۔ اچھا۔ اوہنے آکھیا، پیار کیتا ای کر کے وکھا۔ ہاں جی۔ پیار کیتا ای تے کر کے وکھا، کدے اپنا آپ گوا بیٹھی۔ او چھڈ دے او سجنا بیلیاں نوں، جنہاں نال توں یاری لا بیٹھی۔ ہاں جی۔ آکھیا، پھل کیتے پھل کرنے لئی، نہ پھل رہیا نہ کہہ رہی۔ تے جدوں یاد آئی اودوں سجن مل بیٹھے، اودوں ہس کھیڈ کے عمر گزار لئی۔ ہائے واہ۔ ہاں بابا، گھینٹ ہے بابے دی شعر و شاعری۔ میں کیتا تینوں پیار۔ اچھا۔ تے توں کیوں کرنا اے گفار؟ آ جا دوویں رل کے بہیے کر لئیے پیار۔ اچھا۔ کیا بات ہے بابا، کیا بات ہے۔ اودھر بابا ویڈیو پائی، اوہ چلی بڑی ویڈیو۔ تے آ اودوں بعد ہی چلی جائی۔ اچھا۔ ہاں جی۔ ایہہ اپنا ولاگ ہوندا ادھے گھنٹے دا۔ صحیح ہے۔ تے 10 منٹ اسیں پنڈ بنا رہے، ہن 10 منٹ تیرے نال بناؤنا کوئی گل۔ اوہنے آکھیا، آ چلیے سجنا کولے لائیے رگڑا بوٹی دا۔ اچھا۔ آ چلیے سجنا کولے لائیے رگڑا بوٹی دا۔ غم بھلا دئیے، پریشانی وکھا دئیے۔ اج اپنا آپ گوا بیٹھا اے۔ سجنا نال ٹر چلیے، کدے میلہ وی توں وکھا بیٹھا اے۔ ہائے واہ۔ ہاں جی۔ چلو جی دو۔ کیا بات ہے بابا، کیا بات ہے۔ کوئی گل بات سنا۔ اوہنے آکھیا، آ چلیے میلہ ویکھن، میلہ ویکھدی ویکھدی ڈھونڈ اٹھی۔ کیہڑے میلے دے وچ وڑ گئی اے، کدے میلہ اپنا وی وکھا بیٹھی۔ کیہڑا میلہ وکھا بیٹھی؟ چھڈ کھیڑا ایہناں دا۔ کیہڑا؟ چھڈ کھیڑا ایہناں دا، ایس میلے دے وچ آ بیٹھی۔ منہاں مونہی بیلی مٹی پا کے ٹرے جاندے، توں کیہڑا میلہ وکھا بیٹھی؟ واہ بابا۔ کیا بات ہے بابا، کیا بات ہے۔ ایدھر رنگلاں چل رہیاں نیں۔ ہاں بھائی، رنگلاں چل رہیاں۔ اسیں اج آئے آں دربار تے۔ صحیح آ، پنڈ دے باہر دربار ہے۔ اوتھے اسیں آئے آں، نالے اسیں کہیا جھٹ دھپ سیکدے آں، نالے ولاگ بنانے آں۔ بڑا ویو ایتھے، ہیں۔ ٹاہلیاں دے وچ دربار اے بابے ٹاہلے سائیں دا، ہیں۔ ہن کوئی شعر پڑھ لئیے۔ اگے کی سی؟ اوئے اگے تاں گلاں سی کہ۔ اچھا، اگے گلاں۔ اچھا۔ باغاں وچ آیا کرو، باغاں وچ آیا کرو۔ اچھا۔ اسیں تہانوں کی دتا، تسیں سانوں کچھ وکھایا کرو۔ ایہہ کی ویکھو؟ ہائے، اسیں تینوں کی دتا؟ اسیں تینوں کی دتا؟ اپنا آکھ وکھا بیٹھو۔ او چھڈ یار ایہناں دنیا دیاں گلاں، چل اوتھے ڈیرا لا بیٹھو، جتھے نہ کوئی آوے نہ کوئی جاوے، اوتھے چپ دا میلہ وکھا بیٹھو۔ صحیح۔ ایہہ بابا آپ ہی لکھے نیں؟ ہور آپاں مسیتوں لیائے پھڑ کے، سکولوں پھڑ کے لیائے، اپنے آپ ہی ایہہ۔ اچھا، کیا بات ہے۔ ایہہ بابا آپ ہی لکھے نیں؟ ہور آپاں مسیتوں لیائے پھڑ کے، سکولوں پھڑ کے لیائے، اپنے آپ ہی ایہہ۔ اچھا، کیا بات ہے، کیا بات۔ چھپڑی چ امب تردا، اس جدائی نالوں رب پیدا وی نہ کردا۔ اوئے ہوئے ہوئے، کیا بات ہے۔ واہ بابا۔ ایہناں نوں پچھ، آہ جیہڑے سن رہے نیں، ایہناں نوں پچھ، سمجھ آ رہی اے؟ سمجھ آ رہی اے۔ ہاں۔ کیوں وی گل کرو، سمجھ آ رہی اے۔ نہیں تے بابا ہن کمنٹ آون گے تے سانوں پتہ لگے۔ سانوں کمنٹ آون گے تے پتہ لگے گا۔ اچھا، اوہدوں اگے نہیں؟ نہیں۔ لوک ویکھن گے، فیر دسن گے کہ بابے نے کی فرمایا۔ گلے والاں دی گتھ کیتی، سجناں جواب دتا، کیوں ڈھولے چپ کیتی؟ اچھا۔ آ چلیے بیلیا، کھیڈ کھوڈ کے آئیے، اپنا آپ گوا بہیے۔ اچھا۔ اوہنے آکھیا، پڑھ بسم اللہ آیاں نوں، پڑھ بسم اللہ جی آیاں نوں۔ اچھا۔ تیری منگاں خیر وے، توں میرے نال کریں پیار تے میں تیری کراں غفار وے۔ او نہ چھڈ کھیڑا ایہناں پورن بھگتاں دا، اج اپنی کھیڈ وہا وے۔ کیا بات ہے۔ صحیح۔ بابا، اوہ سنا کوئی بارڈروں پار والیاں گلاں جیہڑیاں کہندا پیا۔ ایتھوں منڈی کاروبار کریے کریے، منڈی دا شکر دا کم سی، پلے داری کردے رہے 40-50 سال۔ ہاں۔ میرا پرمٹ بن گیا، میں انڈیا چ جاواں کراں۔ اچھا۔ جدوں میں انڈیا چ جاواں، اوہدے ناں سی ملتان خاں، اوہناں دا جیہڑا بادشاہ سی، اوہدی فیکٹری سی شراب دی، اوہنوں میں شکر دیندا سی۔ اچھا۔ ایہہ بابا کس سن دی گل اے؟ میں اودوں فل جوان ساں۔ اچھا۔ آہ جیہڑا پچھے جنگ لگ گیا، ایہدوں پہلاں دی گل سی۔ اچھا، 74 والا؟ ہاں۔ ہیلو۔ ایہناں دا شکر توں دے کے آندا رہیا۔ اچھا۔ اللہ حسین، فیر اللہ حسین نوں کہہ کہ جا کے پھڑ لیاوے، سیانا بندہ۔ آہو، اوہنوں ماڑا جیہا کر ہاں کال۔ ڈنڈا کر۔ آہو، ہو گئے بندے پورے یار۔ نو بندیاں دی سی۔ کہندا جی ڈپٹی دے دفتروں کال آئی اے۔ نو بندیاں the list I پئی اے۔ ماشاءاللہ۔ جا کے پھڑ، ماشاءاللہ۔ اوہ نیاں والی لسٹ اے۔ نیاں دین لگے نیں جھوٹا۔ کیوں دیندے نیں؟ کیہڑا؟ اوہ جھوٹ دا جھوٹ ہی رہنے۔ اوہ جھوٹ دا جھوٹ ہی رہنے۔ کیہڑی دا؟ کہ گھرے وڑیاں دا۔ اچھا۔ کہندے جی ساڈے گھرے وڑے نیں۔ ڈی ایس پی کولے گئے سی۔ جھوٹ۔ ایہہ جھوٹ ہی۔ بالکل۔ اسیں مطلب گل سدھی کریا یار، گل منہ تے جیہنوں جواب دینا، منہ تے دیو۔ ہاں جی۔ بالکل۔ کنڈی اولے نہ اوہدے نال اوں آ کرو۔ میں تینوں کنڈی اولے گال کڈھاں گا، مینوں ہی آونی آ۔ زبان آپدی میں گندی کرنی، مینوں ہی آونی آ۔ جو توں تاں سندا ہی نہیں۔ بالکل۔ توں سنیں تے میرے مار کے چباڑے دے وچ میرے دند باہر کڈھ دے۔ ہاں۔ سواٹا فیر تے جدوں، ہاں، منہ تے گل کر۔ منہ تے۔ گلاں سدھیاں تے منہ تے۔ ہاں۔ گھٹ ہی کرن والے۔ بالکل، بالکل۔ میں 19 دن اک واری جیل ویکھی۔ اچھا۔ تے ڈیڑھ مہینہ اک واری ویکھی۔ صحیح۔ اک واری میں چرس چ گیا سی، اک واری میں پسٹل چ گیا سی۔ اچھا، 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 اچھا۔ کیا بات۔ میں قبضہ لین لگا، مینوں پانی نہیں سی لاون دیندے۔ میری ملنگنی آہندی آ، میں ٹومباں ٹامباں کاہدے لئی ویچ کے تینوں دتیاں؟ ہاں۔ تے میں کہیا فیر سویرے پانی لگا، آپاں لا لاں گے، توں کیہڑی گل کیتی؟ اچھا، فیر؟ واہ جی واہ، تیرے سیونے دا مل پے جائے گا۔ اچھا۔ نہ ملنگ پانی لاون چلے گا۔ اچھا، اچھا۔ پستول لوڈ کر لیا، کر کے میں پارے تے بہہ گیا، سگرٹ بنائے چرس دے دو تن۔ اچھا۔ اوہناں دے کول ڈاکو والیاں نے آ کے ملنگا تیرا قائم ہو گیا، میں چھڈ دے۔ اچھا۔ میں سگرٹ بھر لواں، توں چھڈ دے۔ اوہنے گٹر چھڈ دتا، چھڈ کے گٹر تے اوہنے پانی میرے بنے روڑھ دتا، میں سگرٹ بنائے، دوویں پیتے بہہ کے۔ شریک ہن منے منے چاچے ویکھن پئے، آکھن ایہہ خورے کی کرے گا۔ ہاں۔ اوہ دادا بولیا، اوہنے آکھیا بھین چود وگا نہ جا بولا ہیگا جی۔ ہاں، ہاں۔ اوہ چرس پیتی بیٹھا، نشے نال انھا، اوہنے کسے دے ٹھوک دتی یا کہی مار دتی، تاں وی مر گیا۔ تے جے تسیں اگانہہ ہو گئے، اوہنے فائر ٹھوک دتا، تاں وی مر گیا۔ ہاں۔ اوہدا ایہہ ڈھاری تے الٹ پلٹ کردے پھردے، میں فائر چھڈ دتا۔ اچھا۔ میں نہ چھڈدا تے فیر تاں بھاویں اوہ میرے نیڑے آندے۔ ہاں۔ اوہ جدوں میں فائر کڈھدا گیا تے اوہ بھاویں توں سارے ای بھج گئے۔ اچھا۔ اوہناں جا کے روپئیے خورے 80 کہ 90 دتے، دے کے تے میرے تے پرچہ کرا دتا۔ اچھا۔ اوہ میں مڑ کے جوانا پانی پونی آپدی پیلی 2.5 کلے بھریا۔ بھر کے آن کے ملنگنی تھوڑا جیہا بھائی اودھر نوں کر لو۔ ملنگنی نوں آکھیا، میں آکھیا، لے وی بھلیے، میں پانی لایا ای۔ راہنی میں ساری کر آئی، ہن توں جانیں، تیرا کم جانے۔ ہاں۔ تے میں آکھیا، بیج چری دیویں۔ آہندی، چنگا۔ میں ٹھیک۔ بس ایویں 2 منٹ جے برکی پہلی منہ چ پائی، اوہناں چ کنوں پولیس ٹھاک آن وجی۔ آ گیا، اوہناں پھڑ لیا مینوں۔ جدوں پھڑیا نا تے اوہنے آکھیا، "ایہہ ہتھیار کتھوں لیا؟" میں آکھیا، "لائسنس ویکھ لے۔ ایہدیاں کاپیاں کوپیاں؟" میں آکھیا، "سارا کجھ تینوں دے دینا۔" میں سارا کجھ، کاپیاں وی تے سارا کجھ پھڑا دتا۔ میں لو جی، لے کے تے ویکھ کے مینوں لے تے گئے۔ اوہنے آکھیا، "بابا، اسیں 90 روپئیے لئے تھانیدار نے پرچہ کٹن والے نے۔" میں آکھیا وی ہن فیر میں 100 دیاں تے فیر ای گل بننی۔ اچھا۔ خیر، اوہنوں میں بتھیرا ترلے ترلے لواں، بہرحال میں کہیا میرا ناجائز نہیں۔ ہاں۔ میں آپدے شوق نال بھاویں جے مرضی فائر کر سکنا، توں مینوں کی کر سکنا؟ کیوں، اسلحہ میرا، ہر کم شے میری، میں چلا سکنا، جو مرضی کر سکنا۔ بالکل۔ اوہ اخیری ہار کے آہندا، بھین دی، 100 کتے۔ 100 دے تے جا۔ ہیں، 90 اگوں، 100 اپنا۔ اوہ 100 دتا، گھر نوں آ گیا۔ گھرے آن کے پٹھے پوٹھے نال ملنگنی دے وی آیا پھریا۔ مڑ کے میں انڈیا نوں چڑھ گیا۔ ہاں۔ میں آکھیا لے میں 6 مہینے نہیں آندا۔ ہاں۔ اونا چکر تیرے کولوں خرچہ خرچہ نہیں مکدا۔ ہاں۔ مینوں آہندی چنگا۔ میں جو چلیا، میں انڈیا گیا۔ میں اودھروں 15 دناں بعد مڑیا۔ ہاں۔ اگوں میرے وجود نال سارے چیک، دولت تاں ہوئی اینی وی میرے وجود نہیں اونا جنی میرے کول تے دولت سی۔ ہاں۔ چیکاں دے چیک کروڑاں نال تاں میں روپئیے لیاونے، شکر دی دینی بھین چو 18 18، 20 20 گڈیاں شکر دیاں۔ اچھا۔ میں دے کے تے فیر شکر لیاونی، میں روپئیے لے کے لگا۔ کیہڑے سی اودوں دس رہیا سی بندہ؟ ہیں؟ ملتان خان۔ چودھری بدردین اینڈ کمپنی، غلہ منڈی۔ اچھا۔ چودھری بدردین میں ہی بنیا سی۔ ہاں۔ پرمٹ چ۔ اچھا۔ ایتھے چودھری بدردین دی آڑھت تے میں کم کردا، اوتھے چودھری جیہڑا بنیا سی، اوہ میں بدردین بنیا سی۔ اچھا، اچھا، اچھا۔ ٹھیک، پرمٹ تے۔ ہاں جی، پرمٹ تے چلدا ہے تے پرمٹ تے ہی آندا ہے۔ ہارا ملاں بھین چو ایویں تاں نہیں سیلر بن گیا، چودھری بدردین، چودھری بدردین دی اوہدی مہر لگ جاندی، ملازم ہو جاندا سی۔ ہاں۔ بدردین دی مہر لگ جاندی سی، ملازم ہو جاندا سی بندہ۔ آہو۔ آئی بابا جی۔ ہاں۔ نہیں، بابے نے میں سنیاں، بابے دیاں گلاں۔ تے مڑ کے آن کے جدوں میں اگے آ گیا، میں ایویں گڈی چوں پھڑ کے لوکاں نوں مہراں لائی جانیاں، کوئی سپاہی لگیا جاندا، کوئی پٹواری لگیا جاندا، کوئی۔ اوہ آکھن پیسے لے، میں بھرا پھودی جیا مینوں مل لینے۔ کتے نہ کتے تیرے نال مہم پئی، تینوں یاد کراں گے، توں مینوں کریں۔ ہاں۔ آہو کہ پیسے لے کے ہن وک جائیے۔ ہن گل کر لے، اوہی فیر جوانا ہر سودے چلی گئے۔ میلے ویکھی گئے۔ ہاں۔ بابیاں دا کم ویکھ لو فیر۔ بابے رنگلاں کھیڈ رہے نیں۔ گھسا کے تے مڑ کے بوجھی چ پا۔ او یار، اوتھے ہی کرنی جیہڑی تے توں بہنا ای۔ ہاں۔ توں آپدی کرسی تے بہنا ای نا۔ ہاں۔ تے آپدی کرسی تے ہی ایہی کردیں۔ لے ویکھ گھمدی بھین دی پھودی اوہناں دی، جے ساڈا بولا نہ پورا کیتا۔ ہاں، اسیں ایویں نہیں، ساری عمر ہو گئی میں بھین چو پیراں دیاں غلامیاں کر کر کے بڈھے ہو گئے۔ سانوں وی مرشد نے سبق دتا، اوہنے آکھیا جا تن دے گا۔ صحیح۔ ہاں جی، تے تنیا لے ویکھیں۔ ایویں ہی گل۔ ہاں، یا علی۔ ایں تنوں جیویں تنن دا حق ہوندا۔ انج ہی گل۔ سانوں وی مرشد نے سبق دتا، اوہنے آکھیا جا تن دے گا۔ صحیح۔ ہاں جی، تے تنیا لے ویکھیں۔ ایویں ہی گل۔ ہاں، یا علی۔ ایں تنوں جیویں تنن دا حق ہوندا۔ انج ہی گل اے۔ ہاں، بعد چ اوہ مہینے چ بعد آ گئے تے میں اوسے مہینے چ پلےداری کردا ہاں، میں دھساں کڈھی آ گیا۔ بھاجی، گلر وی ساڈے بہہ رہے نیں کولے۔ اے شیخاں کولوں میں لگا کے دینا۔ شیخاں نوں گڑ دینا اے۔ ہن پیلی کنی دی واہی کر رہے؟ ہن میرے کولے پیلی اے، ایس ٹائم میں 2.5 کلیاں دی میں واہی کر رہیا، اوہ وی آپدی آپدی۔ آپدی 2.5 کلے؟ ہاں، تے جیہڑی ہن ٹھیکے تے لینا پیا، اوہ اجے واہی نہیں تے بیانہ ہو گیا اوندا۔ کنی؟ اوہ 10 کلے۔ 10 کلے، ٹھیک ہو۔ اوہ 10 کلے آ، اوہ کرانی آلیاں دے کولے۔ اچھا۔ اوہ میرے کولے 5 سالاں دا۔ ٹھیکہ میں 3 سالاں دا دے دتا اوہناں نوں۔ پیلی نال کیسی ٹور اے بابا؟ پیلی نال لے کملیا، فصل دے وچ بیٹھیا جگمگ جگمگ پئی۔ جگمگ ہوندی پئی، ایویں گل اے، روح خوش ہو جاندی۔ پیلی دے وچوں باہر آؤ، اوتھے واہن چ بہہ جا، توں ایں ہوویں گا جیویں خرے مرگ تے آیا، خرے مرگ تے بیٹھا۔ ایویں ہی گل اے۔ تے جے فصل دے وچ بہہ گیا تے تینوں حسن ہووے گا۔ ایویں ہی گل، ٹور اے۔ ٹور۔ سرداری دی سرداری۔ فصل لگی، ہاں، برسین اگر رہی اے۔ ہن جیہڑے 10 کلے لئے، اوہناں 3 دھپ دھپ چڑھی اے نا۔ 70,000 روپیہ۔ سورج اکھاں مار رہیا کہ نہیں؟ 70,000 روپیہ کلے دا۔ اچھا۔ 3 سالاں دا ٹھیکہ دے دتا۔ 9 تے 9، 18 لکھ روپیہ لے گئے۔ ایدھر جیہڑی سلائی کڑھائی ہو رہی اے۔ ایدھر سلائی کڑھائی بھائی ہو رہی اے۔ بدام، بدام رگڑیندے پئے، بدام۔ بڑے نا۔ ہاں جی۔ اسیں ہن ذرا بابیاں نال گپ شپ لا کے، ہاں۔ موٹر ٹریا نہیں۔ تے ایتھوں لئیاں نیں مسواکاں۔ ایہہ ہاں ہوندی نا ملک، کی ایہنوں کہندے نیں، ہاں، سکھ چین۔ سکھ چین دی۔ سکھ چین دی کر رہے آں کہ چین ملے دل نوں، اقرار ملے دل نوں۔ ہاں جی۔ ہیں؟ سکھ چین۔ ہاں جی، مسواک۔ مطلب تھوڑے اگے پچھے ہو جاؤ۔ ہاں جی۔ ایدھر خالی تھاں۔ ہیں، انج ٹر سکدے۔ اچھا، نہیں، تھوڑے ایداں کر لے، زیادہ ڈر۔ اے واہ، کیا بات اے، جنتاں۔ اے واہ، کیا بات اے، جنتاں۔ رنگ برنگیاں کلیاں فیر، کدے کوئی چٹیاں تے کوئی گلابی تے کوئی۔ چھڈ پیزے برگر کھانے بلیے، باتھو پا کے بنیا اے ساگ سجنا۔ خون چ دلیری تے، کہندا خون چ دلیری، ایسے دا ہی نام آ پنجاب سجنا۔ مینوں اوتھوں یاد نہیں گا گانا۔ اوہ کہندا، چھڈ پیزے برگر کھانے فالتو، باتھو پا کے بنیا اے ساگ سجنا۔ خون چ دلیری تے جذبے، ایسے دا ہی نام آ پنجاب سجنا۔ کیا بات اے پنجاب دی، کیا ملک۔ کیا بات اے جی، دیکھو کلیاں لگیاں۔ سدھے ایدھر نوں۔ ایدھر نوں جان دے موسم۔ گھینٹ آ رہیا ویو۔ تے ملک صاحب ایدھروں لو، ایدھروں آئے گا فیر ایس ہتھ نال پھڑ لینا۔ چل لگا چل تھوڑا جیہا، اوہ توں اوتھے اگے لگا چل۔ سب بنائی سی۔ اچھا جی، ایتھے۔ ہاں جی، کیا بات اے۔ آ رہی چس، سانوں بڑی چس آ رہی اے۔ کیوں ملک صاحب؟ خوش رہنے آں۔ امی the phone آ گیا گھروں۔ ہاں جی امی۔ ہاں جی۔ آہو، عارف نال ای اے۔ آ گئے، 5 منٹاں چ آ گئے، بس ایتھے آئے سی اسیں باہر نوں مسواک کرن۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، اوکے۔ عارف لئی وی اک کم نکلیا پیا گھرے۔ اجے آپاں اوہ نا سامان مطلب اوہ دوسرے گھروں چک کے نا ایدھرلے پاسے لے کے آؤنا۔ چھڈ پیزے برگر کھانے فالتو، باتھو پا کے بنیا اے ساگ سجنا۔ اچھا، کیڑے ایہہ وٹ تے؟ اچھا، جتھے ہون کوئی پیر پور دھیان نال سائیڈ تے رکھ لیا کرو۔ مرغیاں والا۔ مرغیاں دا کم۔ ہن ایہہ جی جیہڑا کردے نیں مرغیاں والا شوق، تے اپنا جیہڑا نا شوق سی کتیاں دا، ٹھیک اے، کتے بولی رکھن والا شوق، کیونکہ اوہ ابے میرے نے شوق کیتا اے واہوا دیر، تے کتا کتا رکھدے ہوندے سی۔ اودوں جٹ کتیاں والا وجدا سی نا، ہیں۔ ہن جٹ آہ اپنا دوسرا چاچا جٹ کریم، تے کتیاں دا شوق کیتا بڑا ہیوی ایہناں نے، صحیح اے۔ تے مطلب آ بناؤ ویڈیو، میں فیر ایداں گل کردے آں، ایداں ذرا نا چینج ہو جاندے، صحیح بنا لو۔ ایدھروں بنائے گا نا، فیر آہ صحیح ویو آئے گا۔ مینوں دسنا پیندا اک تے ایہناں نوں، ویو ایدھروں آئے گا صحیح۔ ایدھر آؤ اگے۔ اگے ہن نالے ٹریا جانا تے اگے میں کیہڑا کھلونا۔ تے کھلونا نہیں تے ٹریا چل، کی ہون لگا؟ چل۔ ایدھر ویو ویہندا جا توں، کیمرہ مین، اینی دیر ہو گئی کردیاں توں۔ کردے نوں ایہہ پیلیاں نیں۔ ایتھے ٹھڈا آ جانا۔ ایہہ گل صحیح جا۔ ایہہ روڈ روڈ کتے اچا کتے نہیں وا۔ اچھا، اچھا۔ بھائی، اسیں ہن تہانوں جیہڑا نا بڑے اوکھے ہونے آں، شغل آہ جیہڑا وہاندے رہنے آں۔ کیمرہ مین، سانوں شرماں وی بڑیاں آندیاں نیں۔ ہیں؟ شرم دی نہیں گل۔ بتھیریاں تھاواں تے تاں جا کے اسیں جیہڑا اونج جانے آں، اسیں بناندے ای نہیں، اسیں کہنے آں کی ہن کیمرہ چکی پھرو۔ تے باقی فیر وی وچوں کدے نہیں آندے، ولاگ شلاگ کدے بنا لئی دے، بس اینے کو شغل میلہ لگا۔ تے ملک صاحب، جیہڑے آپاں پودے رکھے سی اتے چھت تے، چھت تہانوں وہاؤن توں پہلاں مکمل، ساڈیاں بکریاں وی چھت تے ہوندیاں نیں اودھر۔ تے اوہ بکریاں نوں اسیں، ہاں، شادی تے بزی ہو گئے، شادی سی تے اودھرلے گھرے نہیں گئے، تے اوہ بکریاں نے کھلیاں ای فیر اوہناں نے سارے پودے کھا لئے۔ اے اوہناں نے کم نا رڑا کر دتا، رڑا۔ اوہناں نے کہیا، تہاڈی اوتھے دعوت اے تے ساڈی ایتھے دعوت اے ذرا۔ ون سونا بوٹا کھادا اوہناں نے۔ مہنگا مہنگا۔ مہنگا مہنگا۔ تے ہن جیہڑا نا اللہ خیر کرے، اپنے تاں ایتھے ہاں، ایہہ یعنی ایہی چیز اے، ٹھیک اے، نرسری بڑی اے اپنے، تے ایہہ تاں اپنے تاں وادھو ایتھے ایریے دے وچ ایہہ کم۔ تے سانوں اوداں ای بڑا پودیاں نال بڑا پیار اے۔ آس پاس رکھے ہوئے نیں، جتھے وی بہی دا اوتھے آس پاس ضرور رکھے نیں۔ تے باقی لو you سارے ویراں نوں، کتے راہ چ وقفے وقفے نال کم بندا جائے گا۔ اجے تاں ایتھے آں اسیں، اجے تاں پنڈ جا کے پتہ نہیں کی کی کچھ ہونا اے۔ نال نال چوپاں گے گنا، تے ایویں اسیں لکھ لینے آں گانے۔ کیوں ملک صاحب؟ ایویں ای تردے پھردے لکھدے آں، جیویں آہ چیز لکھی ہن تازی تازی۔ ایسے فیلنگ چ جٹ رہندا، کیا بات اے۔ گانا انج ای لکھی دا تردیاں پھردیاں۔ موج چ رہی دا تے لکھدے رہی دا۔ کیوں ملک صاحب؟ تے میں کہیا کہ بھریچیاں پئیاں نیں ڈائریاں جیہیاں۔ کیوں ملک؟ بھریچیاں پئیاں ڈائریاں جیہیاں، جٹ نے جدن پاؤنا پورا گاہ پاؤنا۔ کیوں ملک صاحب؟ تسیں جیہڑا رانجھا راضی کرنا تے کر لو۔ کیوں اے؟ جیہڑے رانجھے راضی کرنے جے کر لو۔ لا کے آؤ جیہڑا ٹل۔ اوہ ساڈی چپ بیٹھی نے کئیاں دے ٹل لوا دینے۔ کیوں ملک؟ جٹ چپ بیٹھا تے کئیاں دے زور لگی جاندے نیں۔ جیہڑا لا کے رو، ہیں؟ جدوں جٹ نے لوایا نا ٹاپ، ایتھے ریورساں لگن گیاں ملک۔ ہیں؟ پوریاں۔ آ بنا، فیر میں چھلنا۔ آ رہی چس، آ رہی چس۔ مینوں لگدا فیناں نوں وی آ رہی چس۔ آ رہی نا چس؟ نہیں، اسیں لائیو لوئیو نہیں ہوندے۔ کیوں ملک صاحب؟ ساڈیاں گلاں باتاں جھلیاں نہیں جانیاں کئیاں توں۔ ہیں؟ اوئے ہوئے۔ کیا بات اے، کیا بات اے۔ میں کہیا سین تاں وکھائیے تہانوں۔ کبوتر بیٹھے ہیں۔ اچھا، اچھا، اچھا۔ فیر اڈا اک واری۔ اوہ زیادہ ای دور بہہ گئے، مطلب صاحب، مینوں موبائل چ نیڑے لگ رہے۔ مینوں موبائل چ نیڑے لگ رہے سی، میں کہیا کہ کم دور ہو گیا، 1.5 کلے وچ لائے۔ ہاں، اسیں آ گئے، اللہ خیر کرے۔ ایہدے کول نئیں جانا۔ چلو، جدوں دی مرضی چلو ملک صاحب۔ ہور جی کی حال؟ الحمدللہ، شکر اللہ دا، تسیں سناؤ؟ اسیں جیہڑا نا چھت تے اودھر ماحول جیہا بنایا سی بہن والا تھوڑا جیہا حویلی تے، ایدھر اسیں بہہ بہہ رج گئے آں۔ ہن اسیں نا جھٹ دھپ سیکنی ہوندی اے تے اسیں فیر نا اوہ چھت تے چلے گئے آں۔ صحیح اے، سامنے حویلی دی تے۔ ایہہ پہلاں گھر سی اپنا، بعد چ مجھاں والی حویلی بنا تی آ۔ اوہ دس رہیا، اودن ویڈیو پائی سی، پھل جیہے رکھے نیں تہاڈے بھرا نے۔ تے اوتھے آپاں بناؤنا سی صبح نوں گیم شیم لاؤن والا۔ صحیح اے کہ ڈمر شمر لیان کے رکھنے سی۔ تے اوہ دروازہ کھولیں۔ جتی جھاڑ کے بہیں مٹیارے، گڈی اے شوقین جٹ دی۔ بابے تاں لا کے بیٹھے۔ ہاں، بابے لا کے بیٹھے۔ بابے پورے لوڈ سی۔ بابا بڑی گل سناندا، بابا بڑا فین اے اپنا ویسے ای۔ اوہ توں بعد ڈمر پھڑ لئے۔ بہنا بوہنا نئیں آپاں، کیونکہ اوتھے چھت تے منڈیاں نوں بہا کے آئے آں۔ جا پھڑ لیا کرو۔ لو جی، ایہہ چلے نیں آپدا ڈمر رکھن۔ فیر آواں گے، بندہ تاں بیلی بیٹھا، پر ہن ٹائم لگ جانا۔ چھوٹے نیں۔ چھوٹے ڈمر اوہ منگائے نیں اک اک ہتھ والے۔ اچھا، چھوٹے نیں، ہاں۔ اوہ دوسرا اک اپنے کولے پیا ہویا۔ ایہہ آپاں منگاؤنے نیں، اوہ ربڑ والے نئیں ہوندے، ہاں، گھینٹ جیہے۔ ہاں۔ اوہ آپاں منگاؤنے نیں تے استاد کہندا سی اک واری ایہہ لے جاؤ۔ ایدھر لے آ، ایتھے رکھ لو۔ اسیں ہن گیماں شیماں لاؤنیاں نیں فل۔ آہ تاں اوہی نئیں، اوہ افضل نال ہوندا سی۔ سوہی اے۔ آہو، میں کہیا ہن اترے تے ٹائم لگ جانا فیر تاں میں فیر آپاں نوں جلدی جانا۔ بھرا بھین ویچ گئے۔ چلو، اک تاں لوکاں نے اپنے زمیناں پچھے بڑے رولے پائے ہوئے۔ کچھ وی نئیں پیا ایہناں چیزاں دے وچ۔ جتھے راضی ہووے کوئی اوتھے رکھو، کیوں ملک صاحب؟ ہاں۔ جتھے جیہڑا بھین بھرا راضی، اوہنوں لے لا سارا کچھ جتھے دا۔ ہاں۔ ونڈیا کی ہوندا؟ ساڈا سب تیرا، ساڈا کی اپنا سب۔ کیوں ملک صاحب؟ بالکل۔ اپنا سب ہونا چاہیدا، گھراں دے وچ برکت پیندی اے۔ تیرا میرا ساڈا نئیں ملک صاحب۔ جتھے تیرا میرا ساڈا نا، اوتھے برکتاں نئیں پیندیاں۔ برکت اکٹھ چ۔ اپنی نالی صاف ہوئی جی، ایدھر نوں کر لے، آپاں تاں وچوں لنگھاؤنی مساں۔ تیرے یار کولے مسئلے دے حل نیں، دس کڑے کیہڑا اوکھا اے۔ چلو، ایہہ موٹر سائیکل ڈھانی پینی ہن۔ نئیں ڈھانی پیندی، چوہدری تیرا بھرا سرے the driver اے، سرے the driver. سنا۔ اے چل رہی اے، اسیں صرف چلاندے آرام نال آں تے اونج اسیں پوری بٹھویں چلائی دی، بٹھویں۔ سوئی والے نکے چوں لنگھا لینی، چوبر یا تیر ورگا۔ ویکھ لگی اے کہ نئیں پوری تھاں تے، ہیں؟ گڈی لاؤندا جٹ پوری بڑکا کے۔ آہ حویلی آ اپنی، ایتھے یارا مجھاں بنھی دیاں نیں۔ کیا بات ہے۔ بلب بلب نہیں جگایا، اوہ بلب جگاؤن والا اجے پرلا۔ ایتھوں یارا تانہہ نوں جاندیاں پوڑیاں۔ ایہہ گھرے بڑا اسیں رہے آں پہلاں پہلاں۔ فیر جیہڑا نا ایتھے تھاپیاں تھوپیاں وی ہوندیاں نیں نا فیر۔ آہ ساڈی اک سائیڈ رہندی کلی مارن والی۔ پراں گیم لا دئیے۔ ہاں جی۔ پراں گیم لا دئیے۔ لو جی، آہ اسیں تھاں بنا رہے آں۔ ویکھ لو بوٹے کھا گئیاں بکریاں، بڑے گھینٹ سی، اسیں رکھے ایتھے لیان کے، سارے کھا گئیاں، اوہ اوداں دے سی۔ ہن اللہ خیر کرے، اسیں جیہڑا نا ایدھر ہوئیں ماڑا جیہا۔ کیا بات ہے۔ کرسی ایدھر کر لے ہن۔ شیشہ پیا نیں، شیشے وچ ایتھے بہہ۔ لے دس جٹا، ماحول تاں بجھ گیا اگے۔ ہیں؟ گانا تاں بجھ گیا۔ گانا وجنا ای۔ کیا بات ہے جٹا، ایتھے چیک کر۔ ہیوی سین آ رہیا۔ ایہہ آپاں ہے ہی ہیوی آں ملک صاحب۔ ساڈا چکیا نہیں جانا۔ سینٹر والا۔ گانا وی پچھے منڈا۔ باپو پت جٹ دا سوہݨیے۔ بنوں گا جگا ڈاکو۔ لو جی۔ ہیوی بن گیا۔ آہ سین سی۔ ایہہ اسیں اتے بڑا ہیوی ماحول بناؤنا اجے ایتھے، اینہ جم شم والا۔ صبح نوں اٹھو، ایہہ ویکھ سورج چیک کر، کیسا ویو ہے۔ پچھ اوہنوں بھین پاٹے نوں۔ اوئے، گل کر۔ ملک صاحب، کیا سین آ رہیا یار۔ سین تاں بڑا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ماحول تاں بابے بجھ گیا۔ ملک صاحب، گھینٹ آ رہی ہے۔ وی۔ ہاں۔ ایویں۔ اک پھل، اک سورج تے اک نال چن۔ کیا بات ہے، گبھرو ہے چن ورگا نی۔ تیرے جیہیاں الڑاں نوں جٹ دنے وہاؤندا تارے۔ کیوں بابے؟ ایتھے جیہڑا پودے شودے رکھاں گے، پوری چس ہیگا۔ تے اللہ خیر کرے۔ نال سموکنگ کردے وہائیے تہانوں۔ ویڈیو اسیں گھرے آکھیا ہویا کہ اسیں ویڈیو ووڈیو دے وچ پین نہیں پیندے، اونج اسیں دو تن پین لگ پئے آں۔ ایہہ وی چنگی چیز نہیں۔ اسیں نال لکھدے آں کہ صحت لئی ہانیکارک ہے۔ ایہہ ڈمر شمر ہونا سی ایتھے جیہڑا نا گیم شیم لایا کراں گے۔ کیوں ملک صاحب؟ گھینٹ آ۔ ڈمر اجے اسیں دوسرے منگاؤنے، اجے اودھر پیا آ دوسرا ڈمر، اوہ وی کتر پھڑ کے لے آیا، تاں چکن والا ہے۔ اوہ پرلے اندر ہی۔ ایہہ اسیں ہن صبح توں گیم شیم کراں گے سٹارٹ۔ پورے بھار نال گیماں شیماں لگن گیاں۔ صحت دا خیال رکھیا جائے گا۔ جی بالکل۔ صحت دا خیال رکھو سارے بھرا، بہت ضروری ہے۔ سدا نہیں رہندی۔ ہاں جی۔ اپنی جوانی۔ نمازاں قائم کرو۔ آہو، ایہنوں ایہہ یاد ای ملک آؤن دا بنایا ملک صاحب؟ آج ہاں جی، یاد ہے بالکل۔ 15-16 چ۔ ہاں جی۔ اودوں بڑیاں گیماں لائیاں 2015-16 چ وی۔ گیماں شروع توں بڑیاں اسیں لا رہے۔ ایہہ اسیں نا دیسی اودوں دا بنایا ہویا سی۔ ہاں جی۔ تے ایہہ سانوں جیہڑا نا کہ ہوندا ضرور ہے کہ جسم جسم بنائیے تاں ہی کھرے فٹ آ جنے ویل کردے۔ کہ ایہہ ایداں دا دھیان نا رکھیا ہویا۔ کیا بات ہے۔ آہ پھڑو۔ مارو۔ ایہہ سویر نوں انشاءاللہ کراں گے شروع۔ ویکھیں ناڑ تے ناڑ چڑھ جانی تیری۔ اگے بڑی جان اے میرے چ۔ جان ایویں بندی ہوندی نا، زور لایاں جان بند ہوندی۔ ایہنوں اوس رکھ پر۔ ہاں۔ ایدھر ہن ایفی جٹ نوں بعد چ لے لینے آں آپاں ولاگ چ۔ کیہڑا رولا پتر، اپنے کول اختیار اے، کیمرا ای اپنے کول۔ لے منڈے دا ولاگ، ایہدا ولاگ۔ آہو۔ ایدھر افتخار نئیں رجدا تصویراں نال، ایہہ کوئی موقع نئیں جان دیندا۔ جدوں وی اسیں ماڑا جیہا ایدھر اودھر ہوئیے، ایہنے نال ای کیمرا چلانا۔ ملک صاحب، آہ وکھاؤ اپنا نظام سامنے دفتر والا۔ ہاں، پورا۔ ایہہ ڈیرا۔ ہتھ دے پودے لائے، ہن وڈے ہوئے پئے نیں۔ اسیں تاں بڑا خیال رکھدے آں ایدھر۔ ایہہ گڈی کھڑی اے، ٹریکٹر، ایہہ ڈیرا نال دوجا۔ ایہہ نال کتے وی ایتھے ای۔ آہو، ایہہ نا، ایہناں دناں چ سیزن چل رہیا، کیمرے چل رہے کہ نئیں دھڑا دھڑ؟ ہیں؟ ہاں جی۔ گھینٹ ملک صاحب۔ ہاں جی، پورا۔ چھت تے ای نئیں ماحول بنیا پیا۔ پورا ماحول، پورا۔ افتخار نئیں موقع جان دیندا۔ ایہنے نال اودوں کہندا میں وی ولاگ بناؤنا آ۔ میں کہیا واہ۔ ایہہ وی ولاگ بنانا اے۔ نہا کے آیا کر فیر چنگی طرح ولاگ۔ صحیح گل۔ نشہ کر کر بندے مری جاندے آ تے نشہ جاندا ودھ اپنا۔ ہاں۔